اللہ وحدہ لا شریک دا قرآن طیب تے طاہر قرآن ہدایت نور تے روشنی بنڈن والی کتاب دلاں دے زنگ اتارن والی کتاب رب العالمین دا قرآن فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى حضرات رب دا قرآن فرماندا ہے فرمایا سونیا اپنے غلاماں نو فرما دے وہ اپنے قریب رہن والیاں نو اپنے دور و نزدیک مشرق و مغرب جنوب و شمال وچ بسن والیاں نو فرما دے وہ فرمایا کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى سونے انہاں نو ارشاد فرما دے وہ اے دیتے کوئی اجر نہیں منگدا سوال نہیں کردا تانوں دین سکھایا اسلام سکھایا ہے نیکی کرن دا حکم سکھایا ہے نیکی کرن دا طریقہ سکھایا ہے برائیاں تو بچن دا اصول تے اسلوب سکھایا ہے جنت نو جان دیاں راواں دسیاں جہنم تو جان دے اعمال دسنے حضرات جہنم تو بچن دے اعمال دسنے پر میں اے دیتے کوئی اجر نہیں منگدا کوئی صلہ نہیں منگدا اگر کچھ منگنا ماں پر میں الا المودۃ فی القربى اوے لوگو میرے قریبیاں نال پیار کریا جے میری آل بیت نال پیار کریا جے حضرات رب العالمین دا قرآن دوسرے مقام تے ارشاد فرماندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا شک ہے نبی دے گھر والے ہو اللہ تعالیٰ دا ارادہ بڑھ گیا ہے رب تے چاہندے اے نبی دے گھر والے ہو اللہ تعالیٰ تہاڈے کولوں ہر کسے قسم دی پلیتی نو دور رکھے تانوں انج تا پاک کرے انج دا تانوں ستھرا کر دے جویں کہ ستھرا کرن دا حق بندا ہے چھوٹے بھائی آپ فرماندے نے ان کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان آیا ہے تطہیر سے ظاہر ہے شان اہل بیت شانتے کی مقام ہے میرے نبی دے گھر والیاں دا بے اجازت دل کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت حضرت علامہ مولانا پیر طالب حسین چشتی صاحب حضرات توجہ کرو میں رب دا تے ارادہ بن گیا رب تے چاہندا ہی اے نبی دے گھر والےو تانوں ہر کسے قسم دی پلیتی تو پاک کر دے اور ستھرا کرے ایویں دا ستھرا فرمایا ہر کسے قسم دی پلیتی تواڈے کولوں دور رکھے اور تانوں انج دا پاک کرے جویں پاک کرن دا حق ہے اور امام الانبیاء دے غلاموں ایک گل یاد رکھیا جے میں اپنی تقریراں وچ کہنا ہونا او سید نہیں ہاں بھی شان اہل بیت تے آڑ وچ آ کے تے نبی تے صحابہ نو بکواس کرا
نہیں، الحمدللہ میرا عقیدہ تے ایمان ہے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے خال المسلمین جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تک ہر صحابی نبی ہاں اج کوئی کسی پیر دا پتر ہے کسی استاد دا پتر ہے او دی قدر کیتی جاندی ہے احترام کیتا جاندا ہے ادب کیتا جاندا ہے اس وجہ تو اے پیر دا پتر ہے اے استاد دا پتر ہے تے میں کیا انہاں دی قدر کیوں نہ کیتی جاوے جڑے مدینے والے مصطفیٰ دی بارگاہ وچ بیندے رہنے ایمان دیاں نگاہاں نال حضور نوں تکدے رہنے جڑے کاتب بھائی ہون امام الانبیاء دے غلامو توجہ نبی دے صحابہ دی بھی مثال کوئی نہیں نبی دی اہل بیت دی بھی مثال کوئی نہیں میں اہل بیت دی شان بیان کرنی اگر سنیے تے آکھو سبحان اللہ اللہ سلامت رکھے حضور فرمایا جیڑا حضور صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دا پیار محبت انہاں دی محبت دنیا دے وچوں لے کے جاندا ہے کیا منافق مردا ہے کیا ایویں دنیا تو چلا جاندا ہے انہاں نام ختم ہو جاندا ہے میں نہیں من مات علی حب آل محمد مات مؤمنا جڑا اہل بیت اطہار دی محبت لے کے مودت لے کے پیار لے کے دنیا بھی جو چلا جاتا ہے منافق نہیں مردا فرمایا بلکہ پکا مومن دنیا تو چلا جاتا ہے حضرات مدینے دے تاجدار نے یوہا والے ہوٹ کھولے فرمایا ممات علی حب آل محمد ماتا شہیدہ اے لوگو جیڑا بندہ اہل بیت دی محبت لے کے اہل بیت دا پیار لے کے اس دنیا تو جاوے ایویں نہیں جاندا بلکہ شہید تر جاندا ہے فرمایا من مات علی حب آل محمد مات مغفورا اے لوگو جڑا اہل بیت دا پیار دل وچ لے کے جڑا اہل بیت دی محبت دل وچ لے کے اس دنیا تو جاوے ایویں نہیں جاندا او بخشیا بخشایا تر جاندا ہے پیار سانو کتو عام جگہ تو ہی نہیں لبیا اے رب دے قرآن تو لبیا محمد عربی دے فرمان تو لبیا نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے سانو اہل بیت دا پیار دسیا نبی دے صحابہ نے سانو اہل بیت دی محبت دسی ہے انہاں دیاں قدراں دسیاں نے حضرات ذرا توجہ کرو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے جناب سفر دے ساتھی حضرت ساتھی نے حضرات غاراں دے ساتھی نبی دے مزار دے ساتھی نے حضرات آپ دی خلافت دا ٹائم اپنی بیوی نو فرماندے نے اے میری رفیقہ حیات جا چلی جا علی دے بیڑے دے وچ جاویں علی پاک دے بیڑے وچ جھاڑو دے کے آویں سیدہ زہرا پاک دے گھر دے برتن مانج کے آویں انہاں دے بچیاں دے کپڑے دھو کے آویں ابو بکر کائنات تو دسنا چاہتا ہے اوے لوگو میں بکر دا خلیفہ ضرور ہاں نبی دا بھی غلام ہاں نبی دی اہل بیت دا بھی غلام سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اے میرے نبی دا یو غلام ہے جدے نام تو شیطان بھج جاندا ہے جدے سائے تو شیطان ڈر جاندا ہے میں کیا آکے جدو عمر پاک موجود سن عمر دے نام تو شیطان ڈردا سی عمر جڑے رات جاندا سی اور رات شیطان بدل جاندا سی عمر دے سائے تو شیطان ڈردا سی میں کیا اج یاد بوئے دے اوتے جتھے علی پاک دا نام لکھے گا جتھے حسنین کریمین دا نام لکھے گا جتھے پنجتن دا نام لکھے گا نبی دے چارے یاراں دا نام لکھ لے او دو عمر تو شیطان جلدا سی اج شیطان دی نسل سڑ دی توجہ کرے آجے حضرت سیدنا امام حسین پاک دے نال مولا عمر پاک دا پتر کھیڑ دا پیا ہے حضرات کھیڑ دیاں ایک کھیڑ جیڑی سی حضرت سیدنا فاروق اعظم دا پتر جت گیا ہے جدو جت گیا ہے کہنے لگا ہے حسین میں تہاڈے کولو جت گیا وا حضرت امام حسین فرمان لگے اوے جا چلا جا پاویں جت
گیا ہے پتر تے ساڈے غلام رائی ہے پتر تے ساڈے غلام رائی وقت دے خلیفہ نے بادشاہ نے اج تے میاں گل کرن دی ضرورت ہی کوئی نہیں لبیک آلیاں نے ذرا جنہ سر چکیا انہاں آکھیا انہوں نے گرفتار کر لو سیداں دے بوئے توڑے گئے چادر چار دیواری دی پامالی کیتی گئی اج کہندے عورتاں دی چادر چار دیواری دی پامالی کیتی گئی میں کہا دنیا مکافات عمل ہے حضور فرمایا دنیا میں رہ کے جڑا بندہ ظالم ظلم کردا ہے نا اونی دیر تک مردا نہیں جنی دیر تک اونوں فرمایا کہ او دے جرم دی او دے ظلم دی سزا نہیں لب جاندی ہے چھاپے وجے اسی بھی تے سیدنا الحمدللہ ساڈیاں رگاں دے وچ علی پاک دا خون ہے لیکن نسی روئے نہیں چلائے نہیں اسی آکھیا لطف سجن دم بدم کار سجن گاہ ہوا ایندری سجن گاہ ہوا ایندری سجن گاہ ہوا آندے جو سائیاں دے نام دا وات جندا کھائیے اون دے گیت گائیے جی اونا دے صدقے عزتاں لب دیاں پیاں نے 4 دن اگر جیل وچ رہ لے تے کیڑی وڈی گل ہو گئی لطف سجن دم بدم کار سجن گاہ گا اندی بھی سجن واہ ہوا تے اندی بھی سجن واہ ہوا حضرات سیدنا فاروق اعظم دا پتر بادشاہ دا پتر سی خلیفے دا پتر سی خلیفۃ المسلمین دا پتر ان دل وچ خیال آیا میں وقت دے امیر المومنین دا پتر ہاں تے مولا حسین پاک نے گل کر چھڈی چل دے کے آپ دے بابے دے کولے کہنے لگے بابا جی آج مولا حسین پاک گل بڑی وڈی کر دیتی ہے فرمایا کی آکھیا سو اخے فرمایا تو ساڈے غلام دا پتر ہے تے تسی تے وقت دے بادشاہ و خلیفۃ المسلمین و امیر المومنین ہو تے حسین نے گل کیتی ہے فرمایا پکی گل کیتی ہے آکھیا جی کیتی ہے فرمایا لکھوا کے لے کے آ سکنا لکھوا کے لے کے آ سکنا جی میں لکھوان واسطے تیار ہاں مولا حسین پاک دے کولے پرچی گئی آپ نے پرچی پڑھی آکھا جی لکھ کے دے وہ عمر بھی ساڈا غلام ہے تے عمر دی نسل بھی ساڈی غلام ہے آپ نے کاغذ پڑھیا قلم پڑھی لکھیا فرمایا عمر بھی ساڈا غلام ہے تے عمر دی نسل بھی ساڈی غلام ہے ہن جڑا اہل بیت دا غلام ہے وہ بولے سبحان اللہ بھئی کڈا ناز ہے اسا اپنے آپ نو کہنے ہاں اسا نبی دی اہل بیت دے غلام ہاں تے جنوں نبی دا نواسا آکھے بھی عمر ساڈا غلام ہے حضرات ذرا توجہ کرو ہن مولا حسین پاک نے پرچی تے لکھ کے دے چھڈیا اوے لوگو عمر بھی ساڈا غلام ہے عمر دی نسل بھی ساڈی غلام ہے حضرات حضرت سیدنا فاروق اعظم پاک آپ دے پتر نے پرچی پھڑی پھڑ کے حضرت سیدنا فاروق اعظم دے ہتھاں وچ دے دتی حضرات حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پرچی پھڑی ہے جدو پرچی ہتھاں وچ پھڑی ہے اوتے لکھیا ہے عمر بھی ساڈا غلام ہے عمر بھی ساڈا غلام ہے عمر دیاں نسلاں بھی ساڈیاں غلام نے حضرات اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے اکھاں دے وچوں نیر جاری ہو گئے کدے پرچی نو تکدے نے کدے چم کے آدیاں اکھاں اُتے لاندے نے نالے زارو قطار روئی جاندے نے نالے کنے تینوں چم چم اکھاں نال لاوا نی چٹھیے حسین دیے تینوں کفن دے وچ میں رکھاوا نی چٹھیے حسین دیے حضرات را توجہ کرو حضرت سیدنا فاروق اعظم پاک آپ دی اکھاں وچوں چھما چھما آنسو جاری ہے پتر بول کے کہنے لگا حضور ہن تے پروف بھی لب گیا ہے ہن تے ایویڈنس سامنے آ گیا ثبوت سامنے آ گیا وقت دے بادشاہ دے پتر نو غلام آکھیا گیا ہے وقت دے بادشاہ نو اپنا غلام آکھیا گیا ہے حضرات عمر پاک تھوڑی دیر تو بعد خاموش ہو گئے خاموش ہو کے فرمان لگے اوے پترا اے دے وچ شک کیڑا ہے بادشاہ لوکاں واسطے ہاں اے سب اوے دے غلامیاں بادشاہ تے اسی لوکاں واسطے ہاں اس گھر دے تاسا غلام
ਨਾਲੇ ਆ ਕਿ ਜੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੈ ਨਾ ਜਦੋਂ ਮੈਂ ਫੌਤ ਹੋ ਜਾਵਾਂ ਤੇ ਮੇਰੇ ਫੌਤ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕਰਨਾ ਕੀ ਹੈ ਆਖੇ ਜਦੋਂ ਗੁਸਲ ਦਿਓ ਕਫਨ ਦੇਵੋ ਨਾ ਤੇ ਇਸ ਚਿੱਠੀ ਨੂੰ ਇਸ ਨੂੰ ਖੋਲ ਕੇ ਨਾ ਤੇ ਮੇਰੇ ਕਫਨ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖ ਦਿਆ ਜਾਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅੱਜ ਤੇ ਲੋਕੀ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਦੁਸ਼ਮਣੀਆਂ ਬਣਾਉਂਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਮੈਂ ਕਿਹਾ ਜੇ ਬੁਗਲ ਦੀਆਂ ਐਨਕਾਂ ਲਾ ਕੇ ਵੇਖੇਂਗਾ ਤੇ ਫਿਰ ਤੈਨੂੰ ਦੁਸ਼ਮਣੀਆਂ ਲੱਭਣੀਆਂ ਕਾਸ਼ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਮੁਹੱਬਤ ਲੈ ਕੇ ਵੇਖਿਆ ਹੁੰਦਾ ਤੇ ਤੈਨੂੰ ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਬੁਗਲ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆਉਣਾ ਸੀ ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੁਹੱਬਤਾਂ ਹੀ ਨਜ਼ਰ ਆਉਣੀਆਂ ਸਨ ਆਖਿਆ ਚਿੱਠੀ ਵਿੱਚ ਰੱਖ ਦਿਆ ਜੀ ਕਰਨੀ ਕੀ ਏ میں عمر قبر وچ جاوے گا سوال و جواب ہونگے پوچھیا جانا ہے من ربو کا ما دینوں کا ما کنتا تقول فی حق حاضر رجل آکھیا کہ اتھے جو پوچھیا جاوے گا نا تے عمر اے چٹھی فرشتیاں دے سامنے پیش کر دے گا ایک باری کیا چھڑو سبحان اللہ حضرات ذرا توجہ کرو آکھیا عمر دے کفن دے اندر اے چٹھی رکھ دیا دے جب پوچھیا جاوے گا اے عمر تو کون ہے عمر اے نہیں آکھے گا میں 26 لاکھ مربع میل دا حاکم سا میں 36 لاکھ مربع میل دا حاکم سا یا 22 لاکھ مربع میل دا حاکم سا جدو پوچھیا جاوے گا عمر اے چٹھی وکھا دے گا نالے عمر نے لوکاں نو دسیا ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں لیانا لوگو عظمت آل نبی اور جب فرشتہ ازل سنی تیرا تعارف پوچھے تے آکھنا کیے میں گدائے در زہرا میں گدائے گدا بن کے بیٹھا ہے جیڑا سیداں دا نوکر بن کے بیٹھا ہے قبلہ طالب چشتی صاحب تہاڈے بابے دی گل ہو رہی ہے مولا عمر پاک نے دسیا ہے اے نہ آکھیا جے اساں وقت دے بادشاہ سا اے نہ آکھیا جے اساں میاں سارانے سان جوئے سا تے چٹھے تے سردار تے ڈوگر سا بلکہ آکھیا جے میں گدائے اپنے ہتھاں نو بلند کر لو ہتھاں نو لہرا کے میں گدائے در زہرا آکھنا ہے میں گدائے در زہرا میں گدائے در زہرا مولا جنہ ہاتھ نہیں چکے انہاں نو ہاتھ چکن دی توفیق عطا فرما دے میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا لوگو علما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا گدائے در زہرا ہوں بتانا لوگو عظمت بھول نہ جانا لوگو حضرات سیداں دا در بڑا اچھا در حضرات سبوے تے جیڑا بھی آیا ہے خالی ہاتھ نہیں گیا ہے اینو عطا کر کے گھلے آئے حضرات میرے مصطفیٰ جان رحمت آپ دی سخاوت بے مثال ہے کوئی پتر منگنے آیا ہے مدینے دے تاجدار پتر عطا فرمائے نے کوئی نکلی اکھ لے کے آ گیا مدینے دے تاجدار اکھاں عطا کیتیاں کوئی کٹے با
بازو لے کے آئے مدینے دے تاجدار نے بازو سلامت فرما چھڑے نے کوئی جانور آ گیا کوئی پاگل آ گیا کوئی اپنا تے اپنا رہ گیا کوئی غیر بھی آئے انہوں اینا دیتا ہے انہوں اینا دیتا ہے نسلہ تک انہوں کسے بوئے تے جان دی لوڑ بھی نہیں پائیے زندہ زندہ مرحبا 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 سلامت رہو بابا جی اللہ پاک آپ نے سلامت رکھے حضرات توجہ اے نبی دا گھرانہ بے مثال ہے علی پاک جب ہوئے تے جڑا آیا جو منگیا سو انہوں اوہی عطا کر چھڑیا ہے جو منگیا اوہی عطا کر چھڑیا سوالی آ گیا لنگ دا پیاسی اکھا تو نبینہ سی پتہ لگیا بھی علی پاک دا قافلہ ایتھے تشریف فرمائے تے آکھیا جی بھوکھاں تے کھان واسطے روٹی عطا فرما دے بھوکھاں کھان واسطے روٹی عطا کر دے آپ نے اپنے غلام کمبر نو فرمایا کمبر اینو روٹی دے دے حضرت کمبر کہنے لگے حضور روٹی تے توشہ دان وچ پئی ہے پونے وچ پئی ہے فرمایا پونے ہی چاک کے دے دے آخر جی او جڑا پونے روٹی والا او پیا کجاوے دے اندر اے ساڈی زبان ساڈے علاقے دے اندر اونوں وینگا یا وینا یا آکھیا جاندا ہے اے کجاوے وچ پیا ہے تو میں اینو کجاوا ہی عطا فرما دو آخر حضور کجاوا تے اونٹ دے اوتے بننے ہویا ہے تو میں اینو اونٹ ہی عطا فرما دو پتہ لگے نا کیڑے سخیاں دے بوئے تے آیا ہے آخر جی اونٹاں دیاں رسیاں ایک دوسرے دے نال بنیاں نے تے اونٹ کھڑا ہے اونٹاں دی قطار دے اندر تے اونٹ نے 70 علی پاک فرمایا نے 70 تے 70 ہی دے دے رات رات توجہ کرو ایک ایسا گھرانہ خود تو کھاتے ہی نہیں اوروں کو کھلا دیتے ہیں اتنے صابر ہے محمد کے گھرانے والے حضرات انہیں کمبر نے اونٹاں دی قطار دی رسی اس فقیر دے ہاتھ وچ دے دیتی آپ نکل گیا آپ دوڑ گیا ہے چند دن گزرن تو بعد جدوں مولا کائنات دی بارگاہ وچ آیا او فقیر نے اونٹاں دی رسی پھڑی ہے حضرات اونٹاں دی رسی پھڑ کے اونٹاں دی قطار لے کے جا رہا ہے نالے کہندا پیا ہے اے علی تیرا بوا وسے کہنا علی تیرا بوا وسے تساں کہنا سبحان اللہ خدا دی قسمیں او شروع تو لے کے آخر تک تے قبلہ شاہ صاحب تو لے کے او اینڈ والے پاگ والے بیلی تک جڑا بیلی بھی بولے گا نا میں کہنا اوندا بوا وسدا رہے اودا گھر وسدا رہے کدے بھی کوئی پریشانی نہ آوے کدے بھی رزق دے اندر تنگی نہ آوے اللہ اولاد تو نیک بنا دے جن دی اولاد کوئی نہیں اللہ اولاد عطا فرما دے کہندا جاندا ہے اے علی تیرا بوا وسدا رہے اے علی تیرا در وسدا رہے اے علی تیرا گھر وسدا رہے اے علی تیری جوڑی دیے اے علی تیرا صدقہ پوری کائنات کھاندی رہے حضرات کمبر دوڑ گیا کمبر بھج گیا واہ دنوں تو بعد مڑ کے آیا جدوں مڑ کے آیا ہے میرے علی پاک فرمان لگے اے کمبر بڑے دن ہو گئے کتھے گیا سے نظر نہیں آیا نظر ہی نہیں آیا کدھر نکل گیا سے کہنے لگا جی تساں تے سخی ہو اج پال روٹی منگی ہے میں کیا توشہ دان اندر تساں کیا توشہ دان دے دے میں کیا توشہ دان کجاوے اندر تساں کیا کجاوا دے دے وہ میں کیا کجاوا اونٹ اتے تے اونٹ اونٹاں دی قطار دے وچ تساں آکھیا سارے اونٹ ہی دے دے وہ تے تساں تو شہنشاہ ہو پاجے اس واسطے گیا سا جے دوبارہ سوال کراں گا تے کتے اے نہ کہہ دے وہ بھی کمبر بھی نال ہی لے جا
حضرات ذرا توجہ کرو، اے پہلی بول کے کہنے لگیا حضور میں سب کچھ چھڑ سکنا وا، نہ خدا چھڑ سکنا وا، نہ مصطفیٰ چھڑ سکنا وا، نہ علی شیر خدا چھڑ سکنا وا، نہ حسنین کریمین نو چھڑ سکنا وا۔ حضرات اتھے توجہ کریا جے، اے علی پاک دی سخاوت ہے، مولا حسین پاک مولا حسن پاک آپ جا رہے نے، دیکھیا ایک بندہ کتے نو روٹی کھوا رہا ہے، کتے نو روٹی کھوا رہا ہے، آپ اندے کولے گئے نے، فرمان لگے بیلیا دس تو بادشاہ ہے، بادشاہ ہے کوئی سخی ہے سردار ہے؟ کہنے لگا نہیں جی فلانے بندے دا غلام ہے۔ میں بھوک لگی ہے جی لگی ہے، کیا روٹی خود نہیں کھاندا؟ کہنے لگا روٹی کھان لگا سا کولے کتا آ گیا، کولے کتا آ گیا، دل وچ خیال ہے بھی آپ تے انسان ہے تے کسی کو منگ لویں گا، تے ایک کتا ہے بے زبان ہے، اے منگ نہیں سکدا کسی نو، چل تینوں تے لب جانی ہے، اینو روٹی کھوا دے۔ حضرات توجہ کریا جے، مولا حسن مجتبیٰ کی میں تو کتے میں روٹی کھوائی ہے جی کھوائی ہے، کس واسطے آکھیا جانور ہے؟ مولا کائنات علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم، اے بازو پھڑاویں نظر اپنا، آپ نے اس طرح نہ بیلی دا بازو پھڑیا تے بازو پھڑ کے نہ تے کھڑا کر کے تے نال لے لیا، مولا حسن مجتبیٰ آپ نے نال لے لیا تے نال لے کے فرمانے کہ چل اس باغ وچ چلیے جتھے تو نوکری کرنا ہے۔ بھئی تو کتے نو روٹی کھوائی ہے نا، میں کہا کتے نو روٹی کھواوے تے ایڈے مہربان ہوندے نے، تے جڑا نبی دے غلام نو روٹی کھوا دے وے، جڑا نبی دے کلمہ پڑھنا نو لنگر کھوا دے وے، اونوں کنا عطا کر دے ہونے۔ بازو تو پھڑیا، پھڑ کے باغ وچ لے گیا کہ باغ دا مالک کون ہے؟ بندہ بیٹھا سی، کہنے لگا میں مالک ہوں، میں باغ بیچنا ہی ہے، کہندا جی بیچنا ہے، کنے دا؟ انہیں پیسے دسے، آپ نے باغ دے پیسے دیتے تے باغ خرید لیا، باغ خرید لیا، پھر میں غلام بھی بیچنا ہی، کہنے لگا حضور باغ بیچ چھڑیا، باغ کوئی نہیں رہا تے غلام دا کی کرنا ہے؟ غلام ہی بیچ دیتا، آپ نے غلام بھی خرید لیا۔ ان بیلی نے سوچیا بھی پہلے باغ ہوندا سی غلام بھی ہوندا سا، ان باغ مولا حسن مجتبیٰ ہے تے میں غلام بھی انہاں دا بن جاواں گا، ادھروں غلامی چھڈیے تے ادھر غلامی وچ آ جاواں گا۔ حضرات مولا حسن مجتبیٰ فرمان لگے بیلیا کتے نو روٹی کھوائی ہے جی کھوائی ہے، میں جا اے باغ اساں تینوں عطا کرنا ہے۔ ایک باری گج وج کے آکھو سبحان اللہ۔ میں دعا کراں گا مولا سید پاک دے عرس مبارک دے اندر کسی نے تھوڑا جنہ بھی حصہ پایا نا، انہوں انج صلہ عطا کر جی میں نبی علیہ السلام دے گھر والے صلہ عطا کر دے۔ ایک باری کہہ چھڈو سبحان اللہ۔ حضرات را توجہ کرو، فرمایا بیلیا باغ تیرا ہے، تو اس باغ دا مالک ہے۔ آج لوگ باغے پھدک باغے پھدک دا رولا پا کے پھر دینے، اور میں کیا کمینیاں جڑے کتیاں نو روٹی کھوانا لیا نو باغ دے دیندے نے، او کیویں دو کنالاں دا باغ منگن گئے۔ حضرات جڑے کتیاں نو روٹیاں کھوان والیاں نو باغ تقسیم کر دینے، جنہاں دے پتر باغ تقسیم کر دینے۔ حضرات رات توجہ کریا جے، ہن میں ایک لائن پڑھن لگیا، الف تو اللہ ہے، میم تو محمد ہے، عین تو علی ہے تو حسین۔ حضرات توجہ کرو، اور پہلی نے باغ جدو لے لیا انجی آکھیا ہوئے گا الف جانے، ایک باری کو سبحان اللہ۔ حضرات آکھیا ہوئے گا الف جانے میم جانے عین جانے تے حسین جانے، الف جانے جنوں الف آندا ہے محبت نال پڑھو، اللہ جانے محمد جانے علی جانے حسین جانے، الف جانے میم جانے عین جانے تے حسین جانے۔
हजरात पंज तन पाक दी शान किन्नी है इत्थे भी असी आखांगे अलिफ जाने नीम जाने ऐन जाने ते हुसैन जाने सखी किड्डे ने ते मौला हुसैन पाक दी सखावत पुछदे हो ना ते करबला दे मैदान दे अंदर सारे कुर्बान कर 6 महीनों दा लाल कर हत्थां ते चक के ते सैयदजादा मैदान करबला विच लेके गए आख्या मौला ये ना ना होवे भी कल क़यामत वाले दिन पूछया जावे ते सवाल कर दिता जावे हुसैन 6 महीनों दा लाल बचा के रख लिया आख्या चल के नहीं जा सकता मौला ए अपना पुत्र 6 महीनों का लाल तेरी राह विच कुर्बान करदा पिया इमामुल अंबिया दे गुलाम इस घर दी सखावत कोई भुल सकदा नहीं इत्थे ते जबरील भी मंगता बन के आया जबरील भी सवाली बन के आया हज़रत अली पाक जा रहे सन ते राह विच ना एक फकीर मिलया ते फकीर बोल के कहने लग्या जी बंदा बड़ा माड़ा ते अज कुछ मंगण वास्ते आया पर मैं मंग की मंगना है आखे मोड़ दे ते नहीं हो पर मैं नहीं मोड़ांगे कहने लगे खैरात विच मैनू हुसैन अता फरमा दे वाह मंगते तेरे मुकद्दर तो कुर्बान जावा मंगया भी ते मौला दा हुसैन मंगया भी ते मौला अली पाक कोलो हुसैन मंगया आज भी अगर किसी का दामन हुसैन तो खाली है ना तो लख नारे मारता फिरे लख अपने आप में मुसलमान कहता फिरे लख कलमा पढ़ता फिरे उन्हें पता ही नहीं कि ला इलाहा इल्लल्लाह की बुनियादा बगैर हुसैन पाक का फोन पाया है अली पाक आख्या बेलिया तेनू मोड़ना कोई नहीं एक मिनट ठहर जा हुसैन जिन्ना मेरा पुत्र है ना इन्ना ही हज़रत सैयदा ज़हरा पाक दा पुत्र है ते चल मैं जरा ना पूछ के आना सलाह करके आना मशवरा करके आना अली पाक गए कार ते जाके कहने लगे ए ज़हरा अज बूहे ते सवाली आ गया है बूहे ते अज फकीर आ गया है ते अर्ज की हजूर केड़ा पहली बारी आया जे कुछ मंगदा ते उन्हें अता फरमा देवो आख्या अज खरात बड़ी अनोखी मंग लई है आए की मंगदा पिया भी जड़ा इस बूहे तो लभदा नहीं है कहने लगा फकीर आया फरमान लगे फकीर आया तो कहंदा ए मौला अली मैनू हुसैन खैरात विच अता फरमा दे सैयदा पाक मुस्कुरा के कहने लगियां हजूर केड़ी गल है जाओ ओनू हुसैन अता फरमा दो अली पाक ने हुसैन पाक दा बाजू फड़िया ते फड़ के जान लगे ना इंज सैयदा ज़हरा पाक कहने लगियां हजूर जरा रुकिया थे आप रुक गए थे अंदर मौला हसन मुर्तजा आराम फरमा सन सुते पे सन ते आप ने ना सुतिया पिया उठा के ते आप दा बाजू फड़ के एक हाथ विच मौला हुसैन दा बाजू फड़ा दिता है एक हाथ विच मौला हसन दा बाजू फड़ा छड़िया है हजरात रात तवज्जो करो हजरत सैयदा फातिमा तो ज़हरा पाक आपने मौला हसन मुज्तबा दा हाथ अली पाक के हाथ विच फड़ा के हाथ जोड़ के अर्ज की थी ए हुजूर हुसैन अपने वल्लों दे दो हसन मेरे वल्लों दे दो हजरात सरदारा में सरदार आख्या सी सरदार जो भी मंगे लाई दरे फातिमा तो मंगे सरदार जो भी मंगे लाई दरे फातिमा तो मंगे मुख्तार कुल दी बेटी है मुख्तार फातिमा मुख्तार कुल दी बेटी है मुख्तार फातिमा हजरात रात तवज्जो करे आदे मेरे अली पाक ने एक बाजू हसन दा फड़ाया दूसरा बाजू मौला हुसैन दा फड़ाया मैं बेलिया हुसैन मेरे वल्लों ले जा हसन सैयदा पाक वल्लों ले सवाली ने नाले जनाब बाजू फड़े होणगे
نالے کہندا جاندا ہوے گا بڑے بڑے در ویکھن بڑے بڑے بوئے ویکھن لیکن علی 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 حضرات ایک گل توجہ نال سنیا جے مومن علی دا ذکر کر کے تھکدا نہیں ہے مومن علی دے ذکر تو ڈردا ہے حضرات منافق سڑدا ہے جیڑا مومن بیٹھا ہے علی دا ذکر اس عقیدے نال کرو اس محبت نال کرو مدینے دے تاجدار ارشاد فرمایا ذکر علی جن عبادت اوے لوگو علی دا ذکر کرنا عبادت ہے حضور فرمایا علی دا مکھ تکنا عبادت نبی دے صحابہ عرض کیتی اے سونیا اس علی دا مکھ تک کے ثواب لواں گے جڑے 1400 سال بعد آن گے او کیویں ثواب حاصل کرن گے فرمایا علی دا مکھ تکنا عبادت علی دا ذکر کرنا عبادت حضرات فقیر جا رہا ہے نالے کہندا ہے علی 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 آخر تے سارے علی پاک دا ذکر کر لو علی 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 حضرات ہاتھ جوڑ کے کھڑیا ہو گیا عرض کرتا حضور فقیر نہیں آ سوالی نہیں آ کوئی پیشہ بر فقیر نہیں آ کوئی پیشہ بر بھکاری نہیں آ فرمایا پھر کون ہے بول کے کہندا حضور نوریاں دا سردار جبریل منگتا تو ہے منگتا کوئی شاہوں سے دکھا دو منگتا تو ہے منگتا کوئی شاہوں سے دکھا دو جس کو میری سرکار سے ٹکڑا نہ ملا ہو عرض کردہ حضور منگتا نہیں ہے فقیر نہیں ہے سوالی نہیں ہے میں کون ہے کہنے لگا جی جبریل نوریاں دا سردار پھر آیا کیویں سے آقا جی تواڈے گھر دے چرچے بڑے سن تے ازمان واسطے آیا سا بھی بھلا واقعی ایتھوں جو منگیے او لب جاندا ہے تے ہون میں ایک کہہ سکنا بھی ایتھوں کوئی آ کے کچھ منگے نا تے سائیں سب کچھ عطا فرما دیندا ہے بھائی کدے منگیا تے کرو نا کدے سادات دا صدقہ منگیا کرو حسنین کریمین دا صدقہ کدے منگیا کرو خدا دی قسمیں ایڈے لجپال نے ایڈے مہربان نے ایڈے کرم فرمان نے بھی ساڈے منگنے وچ دیر ہو سکدی ہے انہاں دے عطا وچ دیر ہو سکدی امام الانبیاء دے غلاموں اللہ دی کریم بارگاہ دعا کرنے ہیں کہ اللہ تعالیٰ ساڈی سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے مینوں قصیدے دا آکھیا گیا سی تے ایک دو شعر پڑھنے ایک باری سارے کہہ چھڈو سبحان اللہ حضرات ذرا توجہ کرو اساں ماتا تانوں سلام کران گے انج کہاں گے اعلی مرتبہ حسین دا زندہ کیدا نا آخر تے کہہ چھڈو سبحان اللہ اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے اولیاء حسین دے انبیاء حسین دے بیلیاء خدا حسین دا اعلی مرتبہ حسین اعلی مرتبہ حسین جڑا حسین دے مرتبے دی گل کردا پیا ہے میں دعا کرنا مولا او دی عزت بلند فرما دے
آلہ مرتبہ حسین دا آلہ مرتبہ دین دے خیال نے چھوٹے چھوٹے بال نے بیبیاں منال نے چلیا قافلہ حسین دا چلیا قافلہ حسین دا اعلی مرتبہ حسین اعلی مرتبہ حسین مٹ گیا یزید بھی مٹ گیا یزید بھی نال ہر پلید تے نال کچھ مزید بھی نام رہ گیا حسین دا